یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. تمام حضرات مل کے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. وقت کم ہونے کی وجہ سے میاں محمد بخش کے 2-3 قطعے، اس کے بعد ایک نعت کے 2 شعر، اس کے بعد اجازت، کیونکہ حضور قبلہ عالم کا روح پرور بیان سنیں گے اور اپنے دلوں کو چمکائیں گے. خسے خسے جنہ خشے خشے جنہ قدر نہ میرا خشے خشے جنہ قدر نہ میرا تے میرے سائیں نو وڈیاں میں گلیاں داروڑا پورا فتح محل چڑھایا سایاں خشے خشے جنہ یارو قدر نہ میرا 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 تے میرے صاحب وڈیاں میں گلیاں داروڑا کوڑا تے محل چڑھایا سایاں میں نیواں میرا مرشد اونچا یارو میں نیواں اتنا چھوٹا چھوٹا میں اونچیاں دے سنگ لائے صدقے جاواں نہ اونچیاں کولوں تے جنہ نیویاں نال نبھائی اونچیا مارے میرے ول جاتی اونچیا مارے اونچیا اونچیا سب تو سچیا اونچیا مارے میرے ول جاتی تے اج نظر کرو سرکاروں کوئی نہ اج خالی جاوے
نہ سچیاں دے درباروں کوئی نہ اج خالی جاوے نہ سچیاں دے درباروں مرنا مرنا میاں محمد ولی فرما دینے مرنا مرنا ہر کوئی آنکھے تے میں آنکھاں مرنا جس مرنے وچ پیر نہ ہووے اس مرنے نو کی کرے نا اے جم جم آوے موت ضروری میری اکھیاں بند نہ کرنا اوتھے میرے مرشد آنا میں دیدار حضور دا کرنا تے جس بندے دا یارو پیر بچھڑ جائے تے ہو جاندا اے روگی جس بندے دا یارو پیر بچھڑ گئے تے ہو جاندا اے روگی جیری بکری ایڑوں وچھڑے ہوندیو بھگیاڑا جوگی جیڑی بکری یارو ایڑوں بچھڑے ہوندیو بھگیاڑا جوگی اور نفس سموز چٹی چادر بمبلاں والی یارا چٹی چادر اے چٹی چادر بمبلاں والی تے داغ نہ لاویں جڑیاں حشر دیاڑے ماتا آنکھیں ہائے اللہ کی بنے حشر دیاڑے ماتا آنکھیں ہائے اللہ کی بنے بیلی بیلی ہر کوئی آنکھے یارو بیلی بیلی ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں بیلی اس ویلے یارو اس ویلے دا کوئی نہیں جے بیلی تے جدو جان دیے جان اکیلی اے پھس گئی جان شکنجے اندر تے جو ویلن وچ گنا رونوں کا ہن روے محمد ہتے ہن روے تامنا رونوں کا ہن روے محمد ہتے ہن روے تامنا
حضرات